حسد نہ کریا کر، چگلی نہ کریا کر، کسے دا حسد کیتیاں عزت نہیں لب دے، عزت کسے دی ویخ نہ سڑیا کر، نہ جادو ٹونے کریا کر، نہ شرک دی پوڑی چڑھیا کر، نہ کفر دی بینی وڑیا کر۔ منٹ میرے ویر آخری نے پلے بن لا جاد چاہمانگا نا، عزت کسے دی ویخ نہ سڑیا کر، نہ جادو ٹونے کریا کر، نہ شرک دی پوڑی چڑھیا کر، نہ کفر دی بینی وڑیا کر، نہ ویکھی مال شریکان دے، سخ مل دے نال نصیبان دے، بولو سوہ مل دے نال۔ اللہ جنہیں بیٹھے نے دلوں کہن دی توفیق دویں تاکہ جادو ٹونا حسد بغض مکے دل صافن، سوہ مل دے نال نصیبان دے۔ اور جڑے میرے چان مکھن ملائی آئے توجہ میرے وال 16 پرو ماڈل، او میرے چان مکھن ملائی آئی فون ماڈل توجہ میرے وال، بیٹی کسے دی ویخ نہ سڑیا کر، حسن کسے دا ویخ تو چڑھیا کر، نہ نمبر چوری کریا کر، نہ پارک ویچ کھڑیا کر، نہ بازو تے نام لکھیا کر، نہ وال پیپر لایا کر، عزت کسے دی شریعام نہ گوایا کر، اوے بیٹی والے تے پردہ پایا کر، نہ ویکھی حسن شریکان دے، ایمان مل دے نال نصیبان دے، بولو ایمان مل دے نال۔ عزت کسے نو ویرا ٹایا نہیں ٹھیندی، حسد نہ کریا کر، چولیاں نہ کریا کر۔ سورت یوسف 12 رکوع 12 ذکر 12 دا، ناصر مدنی پاکستان چو مولوی 7 گھنٹے ماں دی شان سنائی، 7 گھنٹے واقعہ یوسف کو دفعہ سنایا، ایک نہ بیالا رات چ سنایا۔ اج حلو وال چ جملہ کواں تے اجازت چاواں، 12واں سپارہ رکوع 12، نبی یوسف دے پرا میرا 40 سال جھوٹ تے حسد بغض دا سہارا لے کے چل دے رہے، پر منزل یوسف دے سچ نو لبی۔ جھوٹ دی رفتار تیز ہوندی پر منزل سچ نو لب دی، دل دے صاف بندیاں نو لب دی۔